مبارك علي حيث طائر شير پنجاب استاد غلام عباس بارتا بطر شير ادھر پاسے بند پیا کھیل میدان دے وچ تاڑی مار دی ایک دفعہ کہ لڈو گڑ دی کچہریوں آوا جے پہلی پیشی یار چھٹ جائے او او ویکھا کے رانا فیضی بد کے سامنے ہویا مبارک علی رانا فیضی او بلے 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 او نمبر ہو گیا مبارک علی دا اے تاڑی مار دی ایک دفعہ تاڑیاں گڈ گا گے تین شاہ دا نمبر ہو گیا شہد ٹیکر کبڈی کلب دے کھاتے اور ادھرلے پاسے پھر گبرو اس سمے ودیا کھیل میدان دے وچ او ویکھاں گے مبارک علی کہ انکھی پتر لاڈلا تے ترتی دا ماں شملہ پیو دی پگ دا تے ماں دے سر دی شان ماں نے پت جمیا سورنا جدی سب تو وکھری تک تے جدو جاپ دا وچ میدان دے جویں کلا ہی ہے گا لکھ جویں کلا ہی ہے گا اور شکریہ ادا کراں گے جناب منیر صاحب جناب تہاڈا وی بہت زیادہ شکریہ ادھرلے پاسے پھر توجہ کرنی مبارک علی بھائی جانی بہ جو مبارک علی